السلام علیکم، امید کردا تسی سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ اپنا نواں تے سوہنا جیہا ولاگ کرنے آں شروع۔ تے ادھر آ ویکھو ہاں، راتی بدل وسیا ہے تے پانی کھلو گیا فیر کھال دے اتوں دی۔ اگے پتہ تہانوں نیواں سی پانی، ہن آ ویکھو ہاں اتوں دی پیا جاندا پانی۔ تے ہن اسی چلے آں پٹھے لین، پانی شانی مجھاں دا ہے، ماڑا چنگا پیتا نے۔ آ ویکھو پانی، ایہہ کجھ گھٹ گیا، جیویں صبح صبح ٹائم سی اس ٹائم واہوا بڑا پانی سی۔ تے کھال تے تہانوں پتہ ہے کنا اچا ہے، تے اوہدے اتوں دی جا رہیا، جو اوتھے پایا اوہدے توں وی اتوں دی جانا پانی جاندا ہونا۔ تے ایہہ ہن اسی چلے آں پٹھے لین۔ ویکھو ہاں، سارے پانی چ لنگھ کے پئے جاندے نے۔ تے ہن فٹافٹ چل کے ودھنے آں، ٹائم وی جیہڑا نا 11:30 ہو گئے نے، 12، تقریباً 12 ہی ہو گئے نے۔ تے ہن پتہ نہیں کنے وجے واپس آؤنا ہے۔ فٹافٹ چلیے تے وڈھیے۔ پانی وچ چُبھی لا ہاں اک چُبھی۔ مچھیاں نے۔ آ ویکھاں، ایتھے پتہ ہی کوئی نہیں کتھے وے کھال، ایتھے کوئی نہیں پانی بس۔ مونجیاں توں انج ہی نہیں میں۔ تے ایتھوں ہی جان لگ جائے گا۔ فیر توں تڑ کے آویں کرنی۔ ایہہ مونجی نکی ہوندی نا، ایہہ پتہ لگنا سی پانی دا۔ آ ویکھ، پتہ لگدا کھال دے برابر ہے پانی ایتھے وی، پچھے تے فیر اتوں دی لنگھ رہیا نا۔ ہن فٹافٹ چل کے پٹھے وڈھیے، نالے ساڈا فون وی گلا ہو چلا ہے۔ کنیاں فیر لگیاں نے ماڑیاں ماڑیاں۔ تے ہن فٹافٹ چل کے وڈھیے، جے فون گلا ہو گیا تے اگوں وی ولاگ کوئی نہیں بننا۔ نہیں تے ایتھوں وی لنگھدا سی پیا۔ اوتھے تے فیر واہوا بڑا اتاں سی، فون گلا ہو چلا، ہن اوتھے جا کے بنانے آں۔ لو بئی، پٹھے لین پئے جاندے ہاں تے اپنا ساڈا پایا تے پانی چیک کرو، اتوں جا رہیا پائے دے۔ تے پایا وی کوئی 3 کو فٹ دا ہے وے، 2.5 فٹ دا۔ ویکھو پانی تسی ویکھو، اتوں دی کراس ہو رہیا ہے۔ پائے چ وی ٹوئے نے، ہو چلے نے ایہہ پانی۔ تے پایا وی مینوں شک لے چلا اے، بدلاں دا پانی ہے، کوئی سیلاب سلوب نہیں ہے، بدلاں دا ہے۔ تے تاں وی اینا پانی ہے، ویکھ لو۔ ایہہ اگاں آئے آں تے ایہہ اگاں ایتھے جیہڑا نا ہور پانی لنگھ رہیا ایدھر تے پورا دریا بنیا۔ ویکھو ڈیرے دے نال، ویکھو پورا انج نا پانی واہوا وڑے ہے۔ ایتھوں وی پائے، سارے پائے توں پچھوں سارا جا رہیا پانی۔ ایتھے ویکھ۔ اوئے ہوئے۔ میں نا پانیوں پانی ہر شے ہوئی پئی ہے۔ ویکھو، ایہہ ویکھو ہن ایتھے پانی آ، ویکھو ایہہ ڈیرا کجھ اوہناں دا اچا تد بچیا، نہیں تے ڈیرے وی وڑ جانا سی۔ تے ایتھوں وی ایہہ ویکھو اوہناں دا باجرا ہی اگے صحیح سی، تے ہن ایہہ وی جیہڑا نا لما پے گیا باجرا۔ پانی نال اونج ہی گل جے دا مینوں پتہ ہے۔ ادھر ہے ساڈا جتھوں اسی بھائی پٹھیاں چ اپر آئے آں تے پٹھیاں دی اج صورتحال ویکھو، اگے اج تک انج دا کم نہیں ہویا کہ ساڈی زمین چ اینا پانی ہووے، اپرلی نیویں تے ایہہ رل گئے آ پانی۔ ویکھ لو کنا پیر ایتھے آ لا کے کدے پانی نہیں کھلوتا۔ سارے سالاں چ آخری 25 والا سال جیہڑا نا، اوہدے وچ ہویا کم۔ تے آ ہن ویکھو ہن کی بندا، وڈھی جاندے نے کہ نہیں وڈھی جاندے۔ وڈھ کتن دے۔ 2024 وی گیا، 2023 وی گیا، 2025 آخری ہے تے اوہ کم ہو گیا جی۔ آخری ہے۔ اوہ بندے ہوئے جیہڑے دعویٰ کرنے، مڑ کے بناواں گے۔ چلو۔ جیہڑے نیک بندے نے، اوہ وی دلے تے جاندے نے، بناواں گے۔ ایہہ زمین نال 10 نال۔ دسیا نے۔ 3 فٹ۔ 3 فٹ؟ ہاں۔ تے آپ حساب لاؤ فیر کنا کنا پانی ہے تے۔ اوہ، ایہہ جیہڑی ہن ویہنے آں۔ جانا سی نا، اوتھے ویکھنا ہجے۔ واہ، اس طرح جتھوں پانی۔ اوہ اک دن اگے وی لنگھدا ہجے پیا۔ ہاں۔ اوہ پنڈے کول لنگھدا۔ ایہہ اگے، ایہہ لگدا سدھا پنڈ تے حال ویکھ لو۔ اگے نہیں تاں دوجے پنڈاں سی، ایتکی ساڈے پنڈ۔ رات وچ آہ کم ہو گیا۔ ہاں۔ اک دن ہور آیا تے کدھر جانا؟ تسی فیر سدھے، سدھے چُبھیاں مار کے وڈھیو۔ ایڈی دور آ کے ایتھوں وڈھ لو تے۔ پنڈ وڑے دا پانی۔ لے بھئی، ہن پٹھیاں دا کوئی سیگا کر لئیے۔ لانے آں حساب کی بندا اے۔ ایہہ ویکھو، ایہہ پورا دریا بن گیا اے کہ نہیں؟ ٹھنڈ وی لگدی اے۔ ایویں ٹھنڈ لگی اے اج اودوں ماردی۔ اور اگے شاپڑ کیتے آ میں۔ ایہہ ویکھو جی، ادھر سارا دریا بنیا۔ ایہہ سکیاں دیاں ہن نا، تے اوہ سکیاں ہی ہن۔ تے ویکھ لو، ہن ساڈا فون پے چلیا تے ہن تہانوں ڈیرے جا کے ڈیرے دی صورتحال وکھانے آں۔ ایہہ اوہی سڑک اے تے ایہدے اتوں دی پانی پیا جاندا تے ایہہ ویکھ لو، آپوں حساب لا لو کنا پانی اے۔ لو بھئی، ڈیرے اپر آئے تے آ کے ستے کپڑے پائے نیں۔ احمد صاحب لیاندے کونی تے احمد صاحب نوں ساریاں نوں ٹھنڈ لگی، پر احمد صاحب دا ہن پورا علاج اے۔ سادے نے وی پا لینے تے میں وی پا لینے۔ تے ادھر ہن واہی مارنا شروع کر ہے، ٹائم 2 دا ہو گیا تے 12 وجے گئے ہاں تے 2 وجے، 2:30 وجے آ گئے۔ تے حالات نازک ہی نیں، ہجے وی بدل لگے آ۔ کیمرہ وی کمبن لگے آ ٹھنڈ نال۔ تے اگے نالوں پانی ہور ودھ گیا، تہانوں دکھایا پٹھیاں چ وی اگے کونی سی تے ہن چوکھا اے نا۔ ایہہ پچھوں ہور پیا ہوندا پانی۔ دعا کرو بارش رک جے، اللہ ہی خیر کرے۔ تے ہن جیہڑا نا فٹافٹ پٹھے کتر لئیے، کم شم مکا لئیے تے پٹھے کتر کے ویہلے ہو جانے آں فٹافٹ، کیونکہ ساتھ ویہلیاں کتھے ہونا، 4 ہو چلے نیں فیر پٹھے پان دے۔ بھئی پٹھیاں دا ریڑا جیہڑا کتر کھڑیا، ایہہ کوئی بچائے نیں۔ آکھیا وے جی، کی پتہ کل نال ہی ہون تے حالات تہانوں پتہ ہے کہ ٹائٹ ہو گئے نیں۔ ہاں، اوہ ادھر پچھاں اک سڑک اے، اوہ سڑک وی پٹن لگے نیں۔ ادھروں ساڈے پاسے تے تہانوں وکھایا پانی اگاں جا رہیا۔ اتھوں وی مینوں لگدا پٹنا پینا اے نا۔ تے ہن ویکھو کی بندا اے۔ تے ہن آ کے تہاڈے نال ملنے آں۔ اسیں وی کجھ کھا پی آئیے، کیوں جی؟ سانوں دیو ہن اجازت، چلیے۔ باقی جیہڑا نا ڈیرے آ گئے آں تے صورتحال ویکھ لو، ایہہ وی بدل لگے آ تے حالات تے ماڑے نیں تے احمد صاحب پٹھے پاندے نیں، اج اکو واری پانے نیں، مگرے وڈھے نیں تے میں جیہڑا باقی کم شم مکا رہیا، کپڑے بھج گئے نیں، دودھی نوں ددھ احمد صاحب دین ٹر گئے نیں تے اج پٹھے لیٹ ہی پا رہے آں، کوئی بدل مٹھا ہویا، کیوں جی احمد؟ جی گل اے۔ تے ساریاں پاسے چوئی آ رہے نیں۔ ادھر ویکھو، اپنی کڑ وی ساری بھجی اے، نظر نہیں آ رہیا کیمرے چ۔ تے ادھر باہر آپوں حساب لا لو کہ سارا چو رہیا۔ میرے سر تے وی قطرے شی قطرے کریم نہ کریم ڈگ رہے نیں۔ تے حالات جیہڑے نیں نا نازک نیں۔ ساڈے ول تے نرا بدل دا پانی جیہڑا اینا چڑھا اے۔ تے کئیاں پاسے، جنہاں پاسے سیلاب اے، اوہناں وچاریاں دا کی حال اے ہونا اے۔ ساڈا نرا بدل دا پانی اے تے پایاں دے اتوں دی پیا لنگھدا اے۔ تہانوں وکھایا صبح صبح ٹائم جیہڑا اوہ شامی جیہڑے نیں نا 5:30 ہو چلے نیں۔ تے ایہہ ویکھ لو بدل لگے آ تے پٹھے شٹھے پا رہے آں تے کم شم پئے مکانے آں۔ ادھر اک مجھ دی دھار رہ گئی، اوہ کڈھنے آں آپے۔ باقیاں دیاں جیہڑیاں نکل گئیاں نیں۔ تے جیہڑے وچارے سیلاب وچ پھسے نیں، جیہڑے بندے مدد کر سکدے نیں، اوہناں دی کرن۔ احمد یار، تینوں ہتھ پوا کھڑنا سی، پر میں ایہدے کولوں جیہڑا نا مگرا چکی نہیں جاندا ایڈا ودھیا۔ ودھیا نہیں، وڈا۔ میں پانی شانی کرنا۔ اوہ نہیں نا پینا۔ تے ویکھو، ایہہ سارا چو چو کے سارے حالات ہوئے آ جی۔ آپوں حساب لا لو، بدل ہی اے جیہڑا چڑھی آندا پیا، کھلوتا کوئی نہیں اے۔ پتہ نہیں کی بننا۔ پایاں دے اتوں دی پانی لنگھ کے اگاں جائی جا رہیا، پچھوں آندا پیا پانی۔ مجھاں وچاریاں نوں پہلاں گرمی لگی ہوندی سی، ہن ٹھنڈ لگدی اے۔ پی ایہناں دا وی کوئی بندوبست کرنے آں۔ احمد صاحب پا منگنے، احمد پواؤں۔ ٹھیک اے فیر یار، میں پوا کھڑنے ہن۔ انجے تے پوا ہی کھڑنے ہن۔ دے آئے آں۔ ویکھاں دو جنے ددھ دین گئے ہن۔ تے جیہڑی ہوا چل رہی اے، ٹھنڈ واہوا ہی لگ گئی۔ من ٹھنڈ اے؟ ٹھنڈ ہے وے کہ نہیں ہے؟ چنگی ڈاڈھی ہے نا ٹھنڈ۔ تے باقی ہن جیہڑا نا پانی شانی ڈال ہی ٹھنڈ بڑی۔ کیوں جی؟ لو بھائی، دوجی وار جیہڑا نا، کیونکہ لو بھائی، تے جیہڑا نا دوجی وار پٹھے لین آ، بھو لین، پٹھے تے لیاؤن نہیں ہوندے۔ تے جیہڑا نا حالات ٹائٹ نیں، بھو ہی پانا اے۔ بھو مکس ماکس جیہڑا نا کم چلانا اے۔ ایہہ ویکھو، سارا ٹک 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 آواز آ رہی ہووے دی۔ چور اے۔ کیوں جی احمد؟ ہاں۔ تے ایہہ جیہڑا پائے تے تہانوں پانی وکھایا نا، ایہہ سارا ساڈے اپنے پائے تے وے۔ ایہہ نہ سمجھو کتے جا کے ویڈیو بنی اے، ساڈا اپنا پایا اے۔ بس بس، ایہہ آئی۔ چل میں چکاں۔ پھڑو کیمرہ پھڑو۔ دوروں دوروں ہی پھڑیو، کہ میرا کیمرہ خراب ہویا نا تے میں تینوں نہیں چھڈنا۔ اکو کیمرہ میرے کول۔ او مائی نو۔ او مائی۔ ٹرا میں نچ۔ ایہہ دو مگریاں ہور پانیاں، چھیتی کر۔ او ایتھے تے نھیرا سارا، ویڈیو کی بننی اے؟ ویڈیو بند۔ اوئے باقی کم شم ہو گیا، نھیرا پے گیا، 8:30 the time ہو گیا تے ایہہ بدل جیہڑا نا شامیں کھلوتا جے تے مجھاں کھلوتیاں نیں تے گھوڑی نوں بس تے گھاہ وڈھ کے لیاندا، اوہ تے اگانہہ تڑیا تے نھیرے چ نظر نہیں آ رہیا۔ تے ہن ایتھے تالا شالا مارنے آں تے گھر دی تیاری کرنے آں تے ایتھے کرنے آں ولاگ دا اینڈ۔ جے تہانوں میرا ولاگ پسند آیا اے تے لائک تے سبسکرائب ضرور کرنا۔ جناب، تہاڈی مہربانی، کر جے کوئی غلطی ہوئی کمنٹ چ ضرور دسنی۔ باقی بائے بائے۔